بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ بڑا مزہ آ رہیا سی ایتھے گنے چوپ رہے آں روزینہ دے کول تے ثنا دے کول۔ سورج وی جیہڑا ہے نا غروب ہون دے قریب قریب پہنچ گیا جی۔ تے ایتھے بچے کھیڈ رہے سی، اسی ایہہ منظر دیکھ کے رک گئے آں۔ بڑا خوبصورت منظر تے اپنا بچپن یاد آ گیا کہ اسی وی بڑے جیہے کھیڈ اس طرح دے کھیڈدے ہوندے سی۔ تے ہن نا عذرا تے میں تے ثنا وی کھیلن لگیاں تے تسی ویکھنا جے۔ میں اپنا ایہہ چھوڑیا۔ اتارنے۔ ایتھے نا چپلاں اتار دیو، کیونکہ اگے میدان شروع ہو گیا تے ہن نا کون ہردا تے کون جتدا۔ آ لیا۔ اچھا، مٹی دے اندر۔ آ مٹی دے اندر کیویں بھجا رہے نیں ایہنوں؟ ہاں، مٹی دے اندر بڑا آسانی نال چل رہیا۔ ہاں۔ ایہہ وی دئیں چھوٹے، ایہہ وی دئیں۔ ہاں۔ چل، کی نام نہیں دسنا، او گر گیا۔ چل ثنا، روزینہ۔ چل ثنا۔ اچھا، ایہدے اندر کانٹے وی ہے۔ چلو۔ آ ویکھ لو، میں جت گئی، دو جنیاں لگیاں ہار گئیاں۔ دوبارہ تو۔ دوبارہ۔ ہار گئیاں نیں، میں ہرا دتیاں نیں۔ ہاں، ہن لا لئی جے ریس؟ ہاں۔ اک وار تے میں ہرا دتا تہانوں۔ بچیو، پچھے ہٹو۔ چلو۔ چلو۔ 1، 2، 3، ریڈی، گو۔ گوجرانوالہ جیہڑا نا جت گیا اک دفعہ۔ ہائے اللہ۔ نہیں یار، ایہناں میرے نال چیٹنگ کیتی اے۔ دو جنیاں سی، میں کلی سی، کیسی گل اے؟ دو جنیاں نوں کی دیکھ لینا؟ دوبارہ کر لینے آں، دوبارہ کر لینے آں۔ بس ٹھیک آ۔ بچے، ادھر کتھے گیا؟ نہیں، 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 میں کلی صحیح، پر ہن میں ہن کراں گی۔ میں چھوٹے نوں لے کے آ، دوبارہ ریس لگا لینے۔ میں تاں امپائر آں، امپائر کردا ہاں کہ دوناں دے نال آ، ٹھیک اے؟ نہیں، نہیں، میں نہیں تینوں ہن نال لیندی بھئی۔ واقعی؟ ایہہ ہن توں کتھے کہہ رہی ایں کہ مینوں نال نہیں لیندی؟ بول دوبارہ، بول دوبارہ۔ ہے ثنا سی، مینوں پتہ نہیں چلیا۔ اچھا۔ ہائے اللہ۔ ایہہ لو، بچے ٹائر ہی لے کے چلے گئے نیں۔ فیصل آباد والے بہت ڈروکے نیں۔ ہاں، ویکھ لو۔ سانس جیہڑی اے نا کافی زیادہ پھل گئی اے۔ لو، ایہناں نوں بھجایا جے۔ ویسے مزہ آ رہیا نا مٹی چ۔ ہاں، اچھا، اوہ کچھ کہن گے، اوہ ہن تھوڑی دیر پہلے بھائی جیہڑے نیں نا ایتھے اوہ گئے نیں کر کے۔ اوہ ٹائر لے کے آؤ بچیو، اوہ ٹائر لے کے آؤ۔ بچے وچارے کھیڈدے پئے سی، اوہناں دے کھیڈن the time سی تے اوہ اسی آ گئے۔ کتھوں آ گئیاں نیں اماں کھیڈن واسطے؟ اوہ ٹائر، اوہ دسن ڈیا ٹائر اوہ لے گئے نیں۔ آ ویکھ لو، اوہناں کول ٹائر ہی بچے کھول گئے سی۔ ایڈیاں دو جنیاں کول ٹائر نہیں لیا جاندا، ویکھ لو۔ ایہہ تیرا اے؟ ایہہ تے بڑا لگی اے، ٹھیک اے۔ اچھا۔ ایتھوں لا کے اوہ جتھے اوہ بچی آ رہی اے نا، فروزی کپڑے والی، اوہ بچی جتھے کھڑی اے نا، اوتھے تک ٹائر نوں سدھا لے کے آنا اے۔ میں تہاڈے نال آں۔ جیندا ٹائر ڈگ پیا، یا تاں گوجرانوالے ہو یا اوہ فیصل آباد ہو، ہار جاسی، ٹھیک اے؟ چلو ٹھیک اے، تھوڑا پچھے پچھے ہو جا بھائی، جگہ کھلی دے، اوہناں پچھے آؤ۔ بچہ آ جاؤ۔ تھوڑا پچھے ہو نا۔ ہاں، اک ٹھہر توں کہنا، ریڈی، 1، 2، 3۔ Ready, steady, go. واہ! ویکھ لو، میرا اگے گیا۔ واہ، ویکھ، میرا اگے گیا۔ میرا اگے گیا، میرا اچھا تھا۔ میرا اگے گیا، ویکھ لو، دو اکٹھے، میرا اگے گیا۔ جان پچھے سی۔ گوجرانوالہ جتیا، فیصل آباد جتیا۔ نہیں، نہیں، میرا اگے گیا۔ صرف ثنا جتی اے۔ خالی بولن چ ثنا جت گئی۔ صحیح اے یار، بولنا کوئی آسان ہوندا اے؟ میں اتنا بولنی آں۔ اچھا جی۔ ہائے اللہ، سانس پھل گیا۔ کافی مزہ آ رہیا اے، کافی انجوائے کردے پئے آں، کافی۔ کافی شکر اے ساڈے ٹائراں دی جان چھٹی۔ تے ہن نا بچیاں نے آپدے لے لینے دوسرے، اوہ کھیلن والے۔ کھیلن والے جیہڑے ہین نا، اوہ لے لین بچیاں نے ساڈے کول، تے ہن اوہ کھیلن دے نیں۔ بچپن دے نا ایہہ سارے کھیڈ نیں، بچپن چ اک سٹاپو وی کھیلی دا ہوندا سی، پتہ اے؟ ہاں، ہاں جی، ہاں جی۔ ساری فرینڈ اکٹھیاں ہو کے، پتہ، بڑا مزہ آندا سی۔ جیندے وچ اوہ پیٹیاں جیہیاں جوڑیاں جاندیاں سی، بال ماری جاندی سی، فیر بھجنا۔ ہاں، بڑے۔ پیٹھو گرام، ہاں، پیٹھو گرام۔ پیٹھو۔ اتنا کھیلنا، اتنا مزہ آنا، اکھیں تے پٹی بنھ کے پکڑن والا کھیلنا۔ ہاں۔ چھپن چھپائی کھیلنا۔ چھپن چھپائی، ہاں۔ اک اوہ ہوندا سی نا، بچیاں نوں بٹھا کے اپنی اپنی ٹیم بنا کے اوہ چھپائی دی سی، کھچڑی ہوندی سی، اوس کھیڈ نوں پتا نہیں کی کہندے ہوندے سی، ذہن چ نہیں۔ اک اوہ کھیڈ ہوندی سی، بہت بہت پیارے کھیڈ ہوندے سی بچپن دے۔ یقین کرو، ہن تے بچیاں نوں موبائل دتا جان چھڑائی اک پاسے، اج کل تے یار بچے نیں، ایہناں نوں کی؟ ایہہ کھیڈدے پئے نیں نا، دیکھ آرام نال۔ ساڈے بچے کھیلدے نیں۔ شہر دے جیہڑے بچے ہن نا، اوہ نہیں کھیلدے کھولدے، اوہ بس موبائل دیو۔ یار تے بچہ رونا شروع ہو گیا۔ چلو جی، اوہنوں بچارے نوں ٹائر نوں واپس کرو۔ واپس کرو۔ کیہڑا ٹائر؟ اوئے، واپس لے آؤ بیٹا۔ ویکھ لو، اینے بچے شیطان نیں، آپے لڑائی شروع کر دتی اے تے اوہ بچے دا نا ٹائر نہیں دیندے پئے دوسرے دا۔ لو وی نکل۔ گھروں۔ آہندا میں گھروں ہور لے آندا۔ میں ہن گھروں لے کے آیا، میں نہیں دینا۔ اوہ فیر اونج ای وچارا رولا پا کے نا کوئی کھونا چاہ رہیا۔ لو وی، پیر تے کافی گندے ہو گئے مٹی دے نال ای۔ اچھا جی، ایہہ ماشاءاللہ ایہہ اوہ جگہ نیں جتھے آ کے رزینہ تے ثنا ولاگ وغیرہ بناندیاں تے بہت مزہ آندا اے۔ نالے تے ایہہ انجوائمنٹ ہو جاندی اے، نالے ایہہ اپنے ولاگ شوٹ کر لیندیاں نیں اور اچھا وی لگدا اے۔ واقعی ولاگ دیکھن چ اچھا نہیں لگدا، تے وزٹ کیتا اے، اوہ وی بہت بہت خوبصورت جگہ نیں ایہہ وی۔ بہت بہت شکریہ۔ تے تسی نا ضرور دسنا اے کمنٹ کر کے وی تہانوں ساڈے دا ایتھوں دا ماحول کس طرح لگا اے۔ تے تسی نا آپی عذرا دے نا ولاگ نوں پورا واچ وی کرنا اے تے مزید نا ہور تسی جیہڑا وی کوئی چینل تے نواں نا تسی سبسکرائب وی ضرور کر دینا تے لائک تے شیئر وی ضرور کرنا اے۔ لو، دو وائٹ کلر دیاں مرغیاں۔ ہاں، ایہناں چوں اک ساڈے واسطے لکی مرغی اے تے تسی کیہڑی لکی بنانی اے، اوہ مینوں دس دیو، پھڑ لینے آں۔ نہیں، ایہناں نے ایتھے پھڑیا وی نہیں نا جانا، ایہناں پکڑدے آں اسی اپنے سانس پھل جانے نیں۔ آؤ، پیر دھوئیے پہلے ساریاں توں پہلے۔ چلو، آ جاؤ۔ اچھا نا، اس مٹی دے اندر کانٹے وی سن کچھ کچھ نا۔ ہاں جی۔ ایہہ والیاں جیہڑیاں۔ کافی شام ہو گئی اے، میرا خیال اے کہ ہن سانوں جیہڑا اے نا اپنا واپسی دا سفر دا سامان بنھ لینا چاہیدا اے۔ نہیں، نہیں، کھانا کھونا کھا کے تے اوتھے پیر گندے تے کر آئے آں، ہن دھو لئیے، میرا خیال اے۔ کی خیال اے؟ ہاں جی، چلو دھو لینے آں، کوئی گل نہیں، پانی اے۔ حالت بری ہو گئی اے۔ اوہو۔ لیکن مزہ وی بہت زیادہ آ رہیا اے، یقین کرو۔ تے سوچو فیر سانوں کنا روز مزہ آؤندا۔ ہائے، باقی جی تسی ایتھے رہ رہے او۔ اگے ہتھ رکھ نا، فیر چلنا، تینوں پتا تے ہے کس طرح چلدا نلکا۔ پانی نکلدا وی کہ نہیں؟ نکلدا، اگے ہتھ رکھ، روز چلاندی، ہن تینوں بھل گیا۔ لے آ پھڑ، میں چلانی۔ اگے ہتھ رکھ۔ آ گیا، آ گئی۔ نکل گیا، نکل گیا، نکل گیا۔ او جی، ساڈے نا پیر جی نا کامیاب رہی اے۔ تے اسی کہیا چلو پیر پور دھو لینے آں۔ ہاں، ہاں۔ ٹائم کافی ہو گیا، سورج جیہڑا نا بالکل غروب ہون لگا اے۔ لو بھائی، سورج جیہڑا اے غروب ہو چکیا اے جی، تے کافی شام the time ہو گیا۔ بڑا اچھا لگیا ایہناں نوں مل کے، ایہناں دے کول آ کے، انجوائے کر کے۔ تے کیسی لگی تہانوں ساڈی ایہہ ویڈیو، لازمی تسی وی دسنا اے کمنٹ کر کے۔ تے اسی اچھی جیہی ویڈیو چ فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے، تے سانوں دیو اجازت، رب راکھا۔ اللہ حافظ۔